دعا گو ہاں کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑیاں نبی کریم نے غار سعود تے غار حراء چ گزاریاں اور راتاں دا صدقہ اللہ ساری اج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے صاحب عرس بزرگاں دے درجات دی اللہ کریم بلندی فرمائے قرب جوار تو آپ احباب جوک در جوک تشریف رکھے آئے رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے میرے اور تہاڈے سارے واسطے بڑی خوش بختی ہے کہ اللہ والے نے سانو اپنے قرب ڈٹھن دی توفیق عطا کی تھی اور اجازت نامہ عطا فرمایا یاد رکھیو ان اولیاء اللہ دی محافل کوئی بھی اپنی مرضی نال نہیں آندا دنیا دار دے چودھری دی شادی ہوے تے بغیر صدے تو تے بغیر کارڈ تو نہیں کوئی آ سکدا تے اللہ والیاں دا عرس ایتھے بھی بغیر دعوت دی کوئی نہیں آ سکدا اے محفل ہوندیاں بعد وچ نے قبول پہلے ہو جاندیاں یقین کرے اج اے محافل سجدیاں بعد وچ نے مگر قبول پہلے ہو جاندیاں نے عالم ازل دے اندر جدوں نام لکھے گئے ہون گے پکی بات ہے کہ میرا تے تہاڈا نام بھی اس بارگاہ دی حاضری اور حضوری واسطے شمار کیتا گیا ہوے گا میں دعا گو ہاں کہ السلام علیکم آپ ٹھیک ہو جی میں پیر صاحب قبلہ دی واسطے بھی دعا گو ہاں کہ اللہ انہاں دا سایہ ساڈے سراں تے ہمیشہ سلامت فرمائے شاہ جی قبلہ دا سایہ سلامت فرمائے اور میری خوش بختی ہے کہ میں اس ویلے دو سیداں دے درمیان بیٹھا الحمدللہ تے جے دے سجے کھبے سید انہوں قدیاں ڈالاں گرامی قدر میں پچھلے سال حاضر نہ ہو سکیا چونکہ سفر میرا دور دا سی کدرے اس تو پچھلے سال حاضر ہویا تو بارش بڑی سی آج اللہ کریم نے مہربانی فرمائی تو میرے واسطے حاضری ہو گئی میں چند کلمات آپ احباب دی گوش گزار کرنے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ فرمایا اس کے علاوہ نہیں کہ اللہ تو ہاڈا ولی ہے اور اس کا رسول تو ہاڈا ولی ہے آیت مبارکہ دے اتنے حصے نے ایسے سمجھا دیتا اللہ فرماتا کسے ولی نو مندہ نہ بولی میں اللہ بھی ولی ہوں تو میرا رسول بھی ولی ہے یا اللہ ہور کون ولی ہے فرما والذین آمنو او لوگ جڑے اللہ دے رسول تے ایمان لے کے آئے وہ بھی ولی نے اب کہتی یا اللہ کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے فرمایا ایمان والے جدو نشانیاں پائیاں جاون پھر انہوں ولی سمجھے آجے نشانیاں کے لئے فرمایا یقیمون الصلاۃ و یؤتون الزکاۃ فرمایا ایمان لے آمد تو بعد وہ اپنی نمازوں بھی قائم رکھ دینے تے زکاۃ بھی ادا کر دینے وہم راکعون اور رکوع بھی کر دینے حالانکہ رکوع نماز دے وچ موجود ہے پر اللہ نے نماز دا علیحدہ ذکر فرما کے آخر تے جا کے رکوع دا ذکر فرما کے دسیا کہ او صرف 5 گانا نماز ہی نہیں پڑھ دے اور راتاں نو اٹھ کے تہجد دی نماز تے نوافل ادا کر کے اوور ٹائم لگا کے نا عبادت دا وما یتقرب الیہ بالنوافل اور نفل پڑھ کے اللہ دا قرب پا جاندے نے رب تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ان اولیاء اللہ دا بار ذکر فرمایا سنیے قرآن اللہ نے قرآن چ ولیاں دی کی نشانی عطا فرمائی ایک باری اتنی اونچی سبحان اللہ سارے فرماؤ کہ مدینے آواز جاؤ بھئی رندیر والے ہو میں پتا تسی بڑے ہی عاشقان رسول ہو بلکہ یہ سارا علاقہ بڑا زرخیز ہے عاشقان رسول دا علاقہ ہے میں دیر بعد تھوڑی زیارت لی حاضر ہونا کہ میرے واسطے جنی سبحان اللہ جوڑ کے رکھی نا وہ ساری میں نے دے میں نال لے جاؤں جڑا ہاتھ نہیں نا بیلی پہ چوکتا نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ میں دعا کرنا پیر صاحب کے بلا شاہ جی کی بلا سادات آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امین المدینے گزار کے آئے ہن جڑا اس تو اچھا بولے یا اللہ اس سال پورا ٹبر حج کر کے آئے یا اللہ جڑا اس تو اچھا بولے آج عمرے دا ٹکٹ لے جاؤے یا اللہ ہن جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کھی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کم تھے رکھے آجے اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا
من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا چار آیات میں قرآن دیاں پڑھیاں انہاں چاروں آیتاں دا ترجمہ کسے بابے دی زبان چ کراں تے کسے عارف اللہ نے آکھیا سی کہ لگی والے دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندا رو پردیس جنا دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے اے دا ترجمہ حضرت پیر باہو نے فرمایا لے چلنا پیر باہو دے دربار تے بھائی بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ آرباندے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیاوے اتنے بہت حیرانی او عارف دی گلے عارف جانے کی جانے میں نفسانی او کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی جنا ملیا پیر جیلانی میں قربان انعام باہو جنا ملیا پیر جیلانی ہوں نوجوانوں علامہ اقبال نے فرمایا کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی جب تک راتاں اٹھ کے قیام نہ کرے اور راتاں اٹھ کے قیام نہ کرے کدے بھی کامل تے صالح نہیں ہو سکتا لفظ ولی دے 18 معنی ملا علی قاری رحمت اللہ علیہ نے لکھے فرما دینے کہ لفظ ولی دے 18 معنی نے ایک معنی تے گفتگو کریے تو علیحدہ تقریر ہے میں ایک معنی تے گفتگو کرنی ہے تے دو چار باتاں عرض کرنی ہے پھر میں اجازت چاہواں الولی الاقرب ولی انہوں کہندے نے جڑا قریب ہوئے ولی انہوں کہندے نے جڑا قریب ہوئے بھئی رب بھی ولی ہے تے رسول بھی ولی ہے رب انہا قریب ہے کہ ان رحمت اللہ قریب من المحسنین ونحن اقرب الیہ من حبل الورید اللہ فرماتا کہ میں تیری شارک دے بھی قریب ہاں کیونکہ رب قریب ہے نا وہ ولی ہے نبی بھی ولی ہے النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ فرماتا ہے میں شارک دے قریب ہاں تے نبی جانا تو بھی زیادہ قریب ہے ہن پتہ چلے آ کہ ولی انہوں کہندے نے جڑا قریب ہوئے وما یزال عبدی یتقرب الی بالنوافل اللہ فرماتا بندیا میں تے قریب ہاں تو میرے تو دور ہیں پر جدوں کدے بندہ قریب ہو جائے نا بندہ قریب ہو جائے تے او دے واسطے پھر دور تے نیڑے ختم ہو جاندے نے آئیے اج ایکو معنی تے گفتگو کریے کہ ولی او ہوندا جڑا قریب ہوئے مرید کدرے بھی وسدا ہوئے ولی قریب ہوئے او آجڑی پیا بکریاں چاردا سی نا تے اثر دی نماز دا ویلا ہویا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے رندھیر والے ہو جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا جوگی او بکری اجڑ جو وچھڑی تو دے پیچھے بگیاڑ لگیا بکری ڈردی دور چلی گئی اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے وہ بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو میں او نشہرہ ورکہ تو تقریر کر کے آیا تے میں دوڑ دا پاج دا 120 40 تے سپیڈ تے 60 تے ماشاءاللہ بڑھ سر گڑی چلا کے لے ڈرائیور صاحب میرے تے میں آکھے میں کدھر لیٹ نہ ہو جاواں تے مینوں پتہ ہوندا تساں انجی سبحان اللہ کہنی تے میں اوتھے تانوں فون تے تقریر سنا دیندا تسی سبحان اللہ دا میسج کر دیندے میرا سفر بچ جاندا ہے اچھا بولو سبحان اللہ
پھر صاحب میں اگلے دن لاہور تقریر کر رہے تھے، میں کہا بھائی جنہیں جنہیں جنت جانا ہاتھ کھڑا کر لو، وہ سارے ہاتھ کھڑے کر لے۔ میرے سامنے ایک نوجوان تو نے ہاتھ نہ کھڑا کیتا، میں کہا بھائی تو جنت نہیں جانا، وہ کہنے لگا آسی صاحب امی نے آکھے سے پتر مافا تو سیدھا گھر ہی آنا ہے۔ کئی بیلی اس تو بھی ہاتھ نہیں کھڑا کر دے کہ میں کدھر سیدھا جنت نہ چلا جہاں ودی نو سدے ہی خیراں ہوندیاں، ہاتھ چوک کے بولو سبحان اللہ، بھائی نال دے دا بھی چکو تے لہرا کے بولو سبحان اللہ۔ تو میں عرض کر رہا سا کہ او بکری ہسے تے بگیاڑ روے، بگیاڑ بکری نو کہنے لگا ڈب کے میں بھی مر چلے ہاں، تو ڈب کے تو بھی مر چلی گے، میں رونا تو کیوں ہسنی ہے؟ تے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ، بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈبدا ہے، دیگر دا ویلا ہے، شام ہون والی ہے، ایدے چ ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا، شاماں ہو جانیاں نے، میرے آجڑی میرے مالک نے بکریاں چاور کے گھر جانا ہے، انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے، بچ میں نہیں ہونا، میرے مالک نو میریاں فکراں لگ جانیاں نے، انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے، میرے مالک نے میں نو ڈھونڈ کے کڈ کے لے جانا ہے، تے میں ہسنی آؤں، تیرا کی بنے گا، تیرا تے مالک ہی کوئی نہیں، اللہ دے ولی دے ڈیرے تے آؤں والے ہوں، پتہ چل گیا پیچھے سائیں جو دے ہون بچانے آئی جاندے، سائیں جو دے ہون تے بچانے آئی جاندے نے۔ ولی دا تے مانا ہی قریب، جیڑا قریب نہ ہوئے ولی ہو سکتا ہی نہیں، یہ نہ سمجھے آجے کہ ہورے قبر چ ٹر گئے تے ہون قریب نہیں۔ اعلیٰ حضرت نو کسی نے پوچھیا حضور ولی زندہ ہوئے تے بہتا تصرف کر دے کہ قبر چ جا کے بہتا تصرف کر دے؟ آپ نے فرمایا ولی زندہ ہوئے تے انج سمجھو پرندہ قید ویچے تے جدو روح بدن دی قید چو نکل جائے تے پھر جتھے دل کرے پرواز کرے۔ فرماندے نے ولی زندہ ہوئے تے تھوڑا تصرف کر دے، ولی قبر چٹور جائے تے بہتا تصرف کر دے۔ گرامی قدر حضرات مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے لوگاں دے دل جنگل نے تے ولی شیر ہوتا ہے۔ فرماندے نے ولی دلاں چ انج پھردا ہے جویں جنگل چ شیر پھردا ہے، ولی کنا قریب ہے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ شہر رباط دے اندر ایک اللہ دے ولی سن جنہ دا نام سی محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ۔ آپ دا ایک مرید افریقہ کاروبار کرنے گیا تو فوت ہو گیا، گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ چ آ کے عرض کیتی حضور سنیا فوت ہو گیا، دعا کرو دی لاش واپس آ جائے۔ اللہ دے ولی نے انج کر کے اکھ بند کر کے نا تے مراقبہ کیتا۔ تساں کدے غور کیتا ہوئے رندھیر والے ہو تے آستان عالیہ تے تشریف لے کے آن والے ہو، اے مرید جدو مرشد دی بارگاہ چ جا کے کیونکہ اپنی پریشانی عرض کرے نا تے مرشد اکھ بند کر کے ایک باری انج ضرور کر دینے۔ اے پتہ انج کیوں کر دینے؟ اے میں تانوں دس دینا کسی نو دسیا جنا تو سبحان اللہ اور ہولی بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ اے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ کوئی شہید نہ ہو جائے۔ کوئی اور محفل ہوندی تے میں انتظامیہ کو پوچھنا سی لنگر ہے کہ نہیں، اے تے ماشاءاللہ ہے ہی ولیاں دا عرس، اے تے لنگر 24 گھنٹے چلدا رہندا بھائی۔ اے خانقاہی نصاب سانو مدینے تو ملے ہے، اج بھی مدینے جا کے بیٹھ جاؤ تے جا کے بیٹھن دی دیر ہوندی ہے لنگر پہلے پہنچ جاندا ہے۔ اے سانو نظام مدینے تو ملے ہے، آ جڑا خانقاہی نظام ہے۔ تو گرامی قدر حضرات او آ کے تے عرض کرن لگے حضور دعا کرو لاش واپس آ جائے۔ ولی نے اکھ بند کی، میں عرض کر رہا ولی اکھ کیوں بند کر دینے؟ صوفیاء فرماتے نے کہ آ جڑا دل ہے نا، آ جڑا دل ہے، اے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے، ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ویکھی دے۔ جنہاں نے آ کھڑکی کھول لی نا شاہ جی، وہ اس طرح کر کے نگاہ ادھر کر دینے تے جاتی ادھر مار لیندے نے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا کہ اللہ دے ولی نو آ کے مرید کہنے لگے حضور تہاڈا مرید فوت ہو گیا فریقہ، تو دعا کرو دی لاش واپس آ جائے۔ اللہ دے ولی نے اکھ بند کر کے مراقبہ کیتا تے اکھ کھول کے فرمان لگے جو زندہ ہی آ جائے گا۔
6 مہینے گزرے تو زندہ ہی گھر آ گیا. گھر والے پکڑ کے مرشد کو لائے آئے تھے. عرض کی تھی حضور اساں سنیا مر گیا, تو سب فرما زندہ آ جائے گا. وہ واقعی آ گئے. آپ نے فرمایا جدوں مردہ دی خبر لے کے آئے سو تو میں اکھ بند کر کے خدا دی جنت وچ چھاتی ماری, اے رب دی جنت وچ مینوں کدھر ملیا ہی نہیں. تے میں آکھیا جو زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ جھاتی مار لیندی خبر اوتھے ہی لب جاندا. ہس کے فرماتے نے چلیو ولی دا مرید ہوے دوزخ وچ کی لین جانا سی. مرید ولی دا ہوے تے دوزخ وچ کی لین جانا سی. ہن میرا دل کر دے دا ترجمہ میں میاں محمد بخش کو نہ کروا کے دیواں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اج فرشتے جھک جھک کے پہ ڈھونڈن کتھے محفل میلاد تے عرس ہوندا پیا تے کتھے سنی سبحان اللہ پہ آکھدے نے. انج اونچی بولو سبحان اللہ. عارف کری رحمت اللہ علیہ فرما دے لیں جے رب دل دیاں, جے رب دل دیاں اکھیاں دے وے چانن لاوے نوروں اے ولیانو ہر شے نظری آوے. او کیا نیڑے کیا دوروں اے ولیانو ولیانو ہر شے نظری آوے. او کیا نیڑے کیا دوروں. پروردگار نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. اللہ نے قرآن جب فرمایا اے نبی تے صدیق تے شہید تے ولی بڑے چنگے یار نے. اتنے بزرگ احباب چٹیاں داڑیاں والے بیٹھے نوجوانوں میں سب کن کہاں گا. ایک کسی بابے کو بہ کے پوچھو بابا جی میں کوئی یار بنانا ہے کنوں بناواں, چنگا یار کیڑا ہوندا ہے. تے بابا جی کہن گے پتر میری زندگی دا تجربہ اے کہندا ہے چنگا یار او ہوندا جڑا اوکھے ویلے کم آ جائے. چنگا یار ہوندا جڑا اوکھے ویلے کم آ جائے. میاں صاحب فرماتے نے دنیا ہوتے کم نہ آوے جو اوکھے سوکھے ویلے. آپ فرماتے نے انج دے بے فیضی سنگی کولوں بہتر یار اکیلے. اور جڑا اوکھے ویلے کم ہی نہ آوے تو نال کلے ہی چنگے. تے قرآن چ رب فرماتا وحسن اولئک رفیقا. اللہ فرماتا آ جڑے ولی نے بڑے چنگے یار نے. یا اللہ چنگا یار تے او ہوندا جڑا اوکھے ویلے کم آ جائے. فرمایا ایڈے چنگے یار نے دنیا دا یار قبر چ دفن کر کے مڑ واپس آ جاندا ہے. دنیا دا یار کہندا میں قبر دیاں کندھاں تک یاری نبھاواں گا. اللہ فرماتا یاری میرے یاراں نال لگا لے. جتھے دنیا دے یار دی یاری مک جاندی ہے کہ میرے یاراں دی یاری شروع ہو جاندی ہے. اگے انہاں دی یاری شروع ہو جاندی ہے. اللہ بسم اللہ. انہوں سنبھال کے رکھنا بھائی, انہوں سنبھال کے رکھنا. بسم اللہ. اللہ اکبر. واہ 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 واہ. زندہ زندہ باد. ماشاءاللہ ماشاءاللہ. رندیر والے تسی بڑے خوش بخت ہو, بابیاں دے گوانڈی ہو. دا مول پہ لگے تو پوچھو کلی کنے دیا کیا 2 لاکھ دینار دی.
आख्या कोठी लख दी ते कुल्ली 2 लख दी। आख्या कुल्ली दा गवांड इमाम अबू हनीफा रहंदा है। जेड़े कुल्ली दे गवांड अल्लाह वाले हुण कुल्ली दा मुल वध जांदा। तुसीं किड्डे खुशबख्त वलियां दे गवांड च रहिंदे हो हैं, बड़े खुशबख्त वलियां दे गवांड च रहिंदे हो। मेरे मिलत दे नौजवानों, मैं अगर बात नु फैलावां ते बहुत लंबी बात है, बस मैं तुहानू 2 गल्लां सुणावन लगा। वली करीब हुंदा है ते चंगा यार ओह ही हुंदा जेड़ा औखे वेले कम आ जावे, जेड़ा औखे वेले कम आ जाए। सुनो बात, ऐ गुलने दा ताजदार हजरत पीर मेहर अली शाह साहब गोलड़वी चिश्ती निजामी सियालवी रहमतुल्लाह अलैह, आप दे दौरे च गुजरात एक बड़ा नाम दा डाकू गुजरे, उहदा नाम सी कामो डाकू। इतना बड़ा डाकू सी कि रात नु ऐलान कर दिंदा सी कि अज मैं फलान चौधरी दे घर डाका मारन जाना है, जेड़ा रोक सकदा रोक लवे। कामो डाकू एक दिन रावलपिंडी दे बाजार च गुजर रहा ते ओदी निगाह उठी ते हजरत पीर मेहर अली शाह साहब दे चेहरे ते पई। अच्छा सैयद भी होवे, वली भी होवे ते आलिम भी होवे। मेरे आका ने फरमाया अल्लज़ीना इज़ा रुअ ज़िक्रुल्लाह, फरमा वली ओ होंदा जिन्हों वेखिए तो खुदा याद आ जाए। ए देखो ना मेरे दाएं बाएं सैयदजादे बैठे, पीर साहब बैठे, किड्डे रोशन पेशानियां तो उलमा दे चेहरे देखो। क्यों? अल्लज़ीना इज़ा रुअ ज़िक्रुल्लाह, वेखिए तो खुदा याद आ जावे, ओ होंदा वली। उन्हें वेख्या ए बाबा बड़ा सोहना है ते होवे ना ते तो मुरीद ना हो जावां। आके ते गोलड़ा शरीफ पीर मेहर अली शाह साहब दे हाथ रख के कहने लगा बाबा जी अब मैनू मुरीद नहीं बना लेंदे। ते पीर मेहर अली शाह साहब फरमान लगे तेरा नाम किधरे गामो ते नहीं। कहने लगा बाबा जी जी मेरा ना गामू है। फरमाया गामू एक गल याद रखी, जदों पीरां दे मुरीद हो जाइए ना फिर पीरां दे आखे लगना पैंदा है, आखे लगना पैंदा है। उन्हें हाथ छुड़ा लिया ते कहने लगा बाबा जी नमाज आखोगे पढ़ांगा, रोजा रखांगा, हज भी कर ही आवांगा ते ज़कात भी दे देवांगा, पर आ चोरी मैं नहीं जे छड़नी, क्योंकि आदतां पईयां जांदियां। जिन्हां नूं आदतां पईयां हुण तुसां वेख्या उन्हां महफल तों जांदियां जुत्ती कदे अपनी नहीं पाई है ना, ਉਹ ਮਸੀਤੋਂ ਟੂਟੀਆਂ ਵੀ ਲਾ ਕੇ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਆਦਤਾਂ ਪਈਆਂ ਹੋਵਣ, ਆਦਤਾਂ ਪਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨਹੀਂ। ਇੰਡੀਆ 'ਚ ਇੱਕ ਸ਼ਹਿਰ ਹੈ ਰਾਮਪੁਰ, ਉੱਥੇ ਇਕੱਲਾ ਤੇ ਵਲੀ ਗੁਜ਼ਰੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸੈयद ਅਬਦੁੱਲਾ ਕਾਦਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह। ਆਪ ਰਾਮਪੁਰ 'ਚ ਇੱਕ ਮਸਜਿਦ ਬਣਵਾ ਰਹੇ। ਅੱਛਾ ਇਹ ਵੀ ਤੁਸੀਂ ਕਦੇ ਗੌਰ ਕੀਤਾ ਹੈ, ਸਾਡੇ ਹਰ ਬਾਬੇ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਨਾਲ ਮਸਜਿਦ ਜ਼ਰੂਰ ਹੈ। जिन्हें दाता साहब का लंगर खादा जिंदगी च एक बार उच्चा बोले सुभान अल्लाह। दाता साहब जाओ ते दरबार दे नाल मस्जिद है, बाबा फरीद जाओ ते दरबार दे नाल मस्जिद, सुल्तान बाहू जाओ ते दरबार दे नाल, हजरत मियां मोहम्मद बख्श जाओ ते दरबार दे नाल, हजरत शहबाज लाल कलंदर जाओ ते दरबार दे नाल, चूरा शरीफ जाओ ते दरबार दे नाल, अलीपुर सैयदा शरीफ जाओ ते दरबार दे नाल, ईदगाह रावलपिंडी जाओ ते दरबार दे नाल, और मलखा वाले चले जाओ ते उत्थे भी बाबियां दे डेरे दे नाल मस्जिद है ना। आ वेख लो रणधीर भी दरबार दे नाल ही मस्जिद है ना। आ जड़ियां दरबारां दे नाल मसीतां, बल्कि साडे ते बाबियां दियां कबरां भी मस्जिद दे अंदर ने। पता क्यों? एक ते ए बात दा पता चलिया कि साडे बाबे नमाजी सन, ते दूसरा ए पता लग्या कि साडे बाबियां दसिया असीं कोई अपनी जात नूं सजदे करान नहीं आए। आओ वेख लो असीं रब दी बारगाह च झुकावन वास्ते आए हां। आओ वेख लो रब दी बारगाह च झुकावन आए। हर दरबार दे नाल मस्जिद है, हर दरबार दे नाल मस्जिद है। आ जड़ा तेरे मेरे तक दीन पहुंचिया ना, ये इन्हां बाबियां जड़ियां मसीतां बनाईयां उन्हां मसीतां दे जरिए पहुंचिया। और याद रखियो बड़े सगीर दे अंदर मस्जिद बाद च बनियां सन, बाबियां दे दरबार पहले बने सन। इहदे ते बहस करिए, वक्त दरकार है, आओ मुड़ वापस चलिए। हजरत अब्दुल्ला कादरी मस्जिद बनवा रहे रामपुर के अंदर। उस शाम नूं मजदूरां जदों मस्जिद बनवा के मजदूरी लैन आउणा ना, ते बाबा जी ने मुसल्ले थल्ले पैसे दे जाने, मजदूरी देनी। एक मजदूर ने बड़ा ख्याल रखिया कि लगदा बाबे मुसल्ले थल्ले को खजाना ही दफन कीता है। इशा दी नमाज पढ़ के जदों सारे चले गए ना, वो मजदूर ने आके मुसल्ला चाया ते जमीन खोदनी शुरू कर दी। सारी रात खोदता रहा, पानी निकल आया पर खजाना नहीं निकलिया। फजरी वेले दी अजान हुई, जमीन बराबर की मुसल्ला बिछा के चला गया। अगले दिन मजदूर फिर मजदूरी लैन आए ना, ते बाबा जी फिर मुसल्ले थल्ले पैसे दे जावन। वो मजदूर आया ते आपने उन्होंने डबल दिहाड़ी दी। वो कह लगा लजपाल मैं दिहाड़ी सिंगल लगाई है, पैसे डबल देंदे हो। फरमाया तू रात भी तो लांदा रहा ना। पता चलिया कि आदतां पईयां जांदियां, पर जदों साडे बाबे मोड़न ते आवन ना,
حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ دا مرید آیا تے کہنے لگا بابا جی میرا پتر ایک سکھنی تے عاشق ہو گیا انہوں سمجھاؤ. آپ نے انہوں سمجھایا. اگلے دن پھر آگیا کہنے لگا حضور منع نہیں ہوتا پھر سمجھاؤ. پھر سمجھا. تیسرے دن پھر آگیا کہنے لگا حضور یہ نہیں منع ہوتا انہوں سمجھاؤ. پیر جماعت علی شاہ صاحب بڑے جلال اٹھ کے فرمان لگے او مڑیا او تو گناہ چھڑنا کہ نہیں؟ کہنے لگا بابا جی میرے کو چھٹدا نہیں. تے جلال چاہ کے فرمان لگے لے پھر آج تو بعد تو میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے وہاں تھا. جدو ساڑھے بابے چھوڑا مت یا زندہ باد. لاہور کراس کریے جڑا والے روڈ تے جائیے تے کہ بڑا بڑا آستانہ نقشبندی سلسلے دار شرک پور شریف. حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی پا نماز پڑھ کے مصلے تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا. کہنے لگا بابا جی حافظ قرآن ہے میرا پتر ہے نا دا فتح محمد ہے پر نماز نہیں پڑھ دے انہوں سمجھاؤ. بابا جی فرمان لگے پتر نماز کیوں نہیں پڑھ دا؟ کہنے لگا بابا جی میرا نا نماز سے دل نہیں لگ دا. آپ نے انج کر کے شہادت دی انگلیوں دے دل تے رکھی تے فرماتے نے جا دل لگیا کرے گا جا دل لگیا کرے گا. بس اینا ہی فرما پھر انج دل لگیا انج دل لگیا انج دل لگیا کہ اثر دی نیت کر کے کھلوندہ مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندہ فجر ہو جاندی ہے. جدو ساڑھے بابے موڑن تے آمن پھر چوروں کتب بنا لیں دے ہے نا پھر چوروں کتب بنا لیں دے جدو ساڑھے بابے موڑن تے آمن چور تے ڈاکو کہنے لگا پیر میر علی شاہ نو بابا جی آج چوری میں نہیں جو چھڑنی. پیر میر علی شاہ فرمان لگے تیری شرط ہے؟ کہنے لگا میری شرط ہے. فرمایا پھر ایک شرط میری بھی آ. حضور کیڑی؟ فرمایا جا جم جم چوریاں کر پر جدو چوری کردہ ہوں میرے سامنے نہ کری میں نے شرمندہ نہ کری کہ میرا مرید ہو کہ میرے سامنے چوری کرے. انہوں خیال ہے کہ بابا جی فرمارے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے بار کہنے لگا بابا جی منظور ہے. انہیں ہاتھ رکھیا. بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تھی تے فرمایا جاؤ. او جدو دروازے کھل گیا تے آپ فرماتے ہیں گاموں جی بابا جی. فرمایا شرط یاد رکھی. کہنے لگا بابا جی یاد ہے. ٹریا ٹریا جدو گجرات پہنچا تے ادھی رات دا ویلا تے عادت پیاں جاندیاں ادھی رات دا ویلا کاموں چوری کرنے واسطے کے گھر وچ بڑے آؤ چوری کر کے سامان چکیا باہر نکلن لگا ویکھیا اس کمرے چ پیر میر علی شاہ نفل پہ پڑھ دے. کاموں نے سامان سٹیا تے دوڑیا باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا. تھوڑی دور گیا دوسرے مکان چ بڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا جدو دروازہ کھولن لگا پیر میر علی شاہ نے دا دامن پکڑ لیا پکڑ کے فرمان لگے گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا. پتہ چلیا ولیو ہوندا جڑا قریب ہوئے ولیو ہوندا جڑا ہر دم قریب ہوئے. لے چلا پیرے باہو دے دربار دے میرے کوری تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی. تھوڑا ہو رولا بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگ جائے. جنہ لنگر اجے نہیں نہ کھاتا اوہی بیچارے پہ بول دے جنہ کھا لیا انہوں کو تو بولے نہیں جا رہا. سیانے کہندے جدہ کھائیے اودا گائیے جدی امی دس کے بھیجا تو تے پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. یا اللہ جڑا ہاتھ چوکے بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاؤ ہے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اونی دیر نیند ہی نہ ہوئے جب تک کملی والے تے درود و سلام نہ پڑھ لیا کرے. عرفان سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی وانگن چھٹے او میل اکھی کر دے بچ ذرا میل نہ رکھے
मुर्शिद वैसे मैनू बिच निगाह दे रखे जम जम जीवे मेरा मुर्शिद बाहू जुग जुग जीवे मेरा मुर्शिद बाहू हर दम जीवे मेरा मुर्शिद बाहू फिर दम दम जीवे मेरा मुर्शिद बाहू जेड़ा लू लू दे बिच बसे अल्लाह अकबर। ਜਿਹੜੇ ਨੌਜਵਾਨਾਂ ਨੇ ਅਜੇ ਤੱਕ ਕਿਸੇ ਬਾਬੇ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਹੱਥ ਦੇ ਕੇ ਬੈਤ ਨਹੀਂ ਨਾ ਕੀਤੀ, ਉਹ ਕਿਸੇ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਜਾਓ ਤੇ ਅਰਜ਼ ਕਰੋ ਬਾਬਾ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਓ ਤੇ ਮੈਨੂੰ ਉਸ ਤਸਬੀਹ ਦਾ ਦਾਣਾ ਬਣਾਓ। ਉਸ ਤਸਬੀਹ ਦਾ ਦਾਣਾ ਜਿਹਦੇ 'ਚ ਬੜੇ ਬੜੇ ਔਲੀਆ ਨੇ, ਕਿਸੇ ਸਿਲਸਿਲੇ 'ਚ ਬੈਤ ਹੋ ਜਾਓ। ਉਹ ਨਹਿਰਾਂ ਸਾਰੀਆਂ ਦਰਿਆ 'ਚ ਜਾਂਦੀਆਂ ਤੇ ਦਰਿਆ ਸਾਰੇ ਸਮੁੰਦਰ 'ਚ ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ। ਇਹ ਰਸਤੇ ਹੀ ਵੱਖੋ ਵੱਖ ਨੇ, ਜਾਂਦੇ ਸਾਰੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਮੁੰਦਰ 'ਚ ਹੀ। ਕਿਸੇ ਵੀ ਬਾਬੇ ਦੇ ਲੜ ਲੱਗ ਜਾਓ ਮੰਜ਼ਿਲ ਤੇ ਮਦੀਨਾ ਹੀ ਹੈ ਭਾਈ, ਮੰਜ਼ਿਲ ਤੇ ਮਦੀਨਾ ਹੀ ਹੈ। ਭਾਵੇਂ ਨਕਸ਼ਬੰਦੀ ਹੋਵੇ, ਕਾਦਰੀ ਹੋਵੇ, ਚਿਸ਼ਤੀ ਹੋਵੇ, ਸੋਹਰਵਰਦੀ ਹੋਵੇ, ਰਸਤੇ ਅਲੱਗਾ ਨੇ, ਮੰਜ਼ਿਲ ਮਦੀਨਾ ਹੀ ਹੈ। ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਬਾਬੇ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਹੱਥ ਦੇ ਕੇ ਜ਼ਰੂਰ ਬੈਤ ਹੋਵੋ। जी अच्छा मैं सुना दे। लो जी बच्चा कह रहे हो हजरत ख्वाजा वैसे करनी दा जिक्र सुनाओ। है वो भी जी मैं गल कर रहा ना कि मुर्शिद वो होंदा जेड़ा करीब होवे। सुना दे मैं भी बंदे थोड़े बोले ने लिहाजा फिर कदे सुना दे। हो सकता तुहाडे ज़हन च ख्याल आया सी साहब हर गल ते कहंदे ने हाथ खड़े कर लो, ऊंचा बोलो, ये होरे क्यों कहंदे ने? एक बारी सुभान अल्लाह कहिए तो जन्नत च एक दरख्त लगता है। मेरा दिल करदा जे घर जाओ तो पता लगे मैं तो जन्नत च पूरा बाग ही लगा के आया। और सच्ची दसो लाहौर पैरिया टाउन ते DH च जिदा 10 मरले का प्लाट होवे बंदा बड़ा अमीर होंदा है, जिदा जन्नत च बाग लगा हो। आज मेरा दिल करदा सारे अमीर होके जाओ तो जन्नत च अपना अपना बाग लगा के जाओ। इन्ना ऊंचा बोलो सुभान अल्लाह। कौनैन दे वाली जदों हिजरत करके मदीना तैयबा आए थे असर दी नमाज पढ़ी। नमाज असर पढ़ के मेरे आका ने फरमाया आओ सहाबा जरा मदीने दी सैर करके आइए। मदीना शरीफ तो बाहर आके मशरिक वल चेहरा अनवर कीता, अपने सीना अकदस तो कपड़ा हटा के मेरे नबी लंबे लंबे सांस ले रहे। सहाबा वेखदे रहे। अगले दिन फिर ते तीसरे दिन फिर तीसरे दिन नारे आ गया ते हजरत उमर फारूक ने अर्ज की या रसूल अल्लाह इधर की मेरे आका ने फरमाया इन्नी लअजिदु नफ्सुर रहमान मिन क़िबल यमन। हजूर ने फरमाया दर मशरिक च यमन दा शहर है ते यमन दे शहर च मुहम्मद दा दीवाना वसदा है। इत्थे आके खलोवां ते मैनूं रहमान दी खुशबू आंदी है ते जे अपने ते तुहाडे सियालकोट दी ज़ुबान च अद करां ते मेरे आका ने फरमाया इत्थे आके खलोवां मैनूं आशिक वल्लों ठंडियां हवावां आउंदियां ने। सहाबा नूं ख्याल आया या रसूल अल्लाह तन मन धन असां वारे पुत्र असां कुर्बान कीते, मक्का छड़ के मदीने असी आए, जायदादा असां कुर्बान कर छड़ियां, ओ किहड़ा जेड़ा कदे आया भी नहीं ते मदीने बैठ के प्यार करी जा रहे हो। उसकी या रसूल अल्लाह कौन है सुनिया कौलैन वाली ने फरमाया साहब ओदियां रातां जाग के गुजरदियां ने, ओदे दिन रोदे च गुजरदे ने, ऊंट चार ते यार दी सुन्नत अदा हो जाए। अर्ज कीती कमली वाले होर निशानी की है? फरमाया साहब ओदे जिस्म से परस्ती बीमारी आ गई। उन्हें अर्ज कीती अल्लाह मैनूं शिफा दे दे। फरमाया सारे जिस्म ते शिफा है, एक हाथ ते दिरम दे बराबर निशान रह गया है। अर्ज कीती कमली वाले होर निशानी की है? फरमाया साहबा जदों लोग रोंदे ने ओह हसदा है, जदों लोग हसदे ने ओह रोंदा है। अर्ज कीती सोने होर निशानी की है? फरमाया साहबा दुनिया दियां
گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی ہوندیاں کردے نے عرض کیتی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا فرمایا دی ماں بڑے دی بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا عرض کیتی سونیا او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کی میں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اینا سمجھے آج نبی نو ساڑا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری چھ بے جاؤ مدینے خبر ہو جاندی ہے عاشق کدھر بھی ہوئے مدینے خبر ہو جاندی ہے کو رندیر بیٹھے عاشق نو آئی نہ لگے خبریں میرے نبی نو میرا پتہ ہے کہ نہیں پتہ نوجوانوں ادھر شام نو خواجہ ویسے کرنی جدو اونٹ چار کے دھاران دینا تے آکے ماں دے قدم پکڑ کے جندے اماں اجازت ہوئے تے مدینہ نبی ویکھا ماں روز کہندی ہے نہ جامی تو ٹر گئی میں مر گئی میں کون سنبھالے گا ایسا ماں دا فرما بردار ہے رو دی چپ کر جا دے نوجوانوں ایک دن اونٹ چار کے کر آئے ماں دے قدم چم کے روئی جا رہے عرض کی تھی اماں آج عشق دا بھامپڑ بڑھاتے آئے دے عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول بین دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی بے خواں آکے تینوں بھی دسانگا سارا جگ بناونا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے قدمہ تو پڑھ کے سینے لا لیا اماں کہن لگی وے رونا جاؤ نبی بے خیا اٹھا پیران دا بیلا دینی آؤ دوڑ دا جامی دوڑ دا یامی نبی مل پہ دے بے خیامی نا ملے تے اڑی کینا بے دیان رکھی پیچھے ماں پہ اڑی کا کر دیا ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے ادھر مدینے امایا شاہ فرما دیان نبی کریم اپنے حجرے چبار نکل گئے دروازے چ جا کے مڑ کے بیٹھے آؤ فرمایا آشا میں ذرا باہر چلیا میرا ایک مہمان آوے گا او آوے تے انہوں جان نہ دے می او مینوں ویکھنے آ رہے ہیں نبی انہوں ویکھنا ہے اما آشا فرما دیا نبی کریم بار تشریف لے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ کے پیراں وچ چھالے پے گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالا وچ دھوڑ پے گئی جدوں مدینے دیاں دیواراں نظریاں آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دینے تو آڈی عظمت باری جاواں اونا ہواواں وچ سا لیندے ہو جتھے میرا ماہی ساؤں پیا لیندا ٹورے ٹورے نبی کریم دے حجرے دے باہر آئے بڑے ادب نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیاں کون ہے رو کے عرض کی دی اماں جی کو جو ہمت دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹاؤ آیا اما عائشہ فرما دیاں میں کتھوں آیا ہے عرض کی دی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے عرض کی دی نبی کریم نو بار بھیجے آج میں سرکار نو بیکھنے آیا اما عائشہ فرما دیاں بے آنا والے آؤ بے نبی کریم تے گھر کوئی نہیں خواجہ بیس دھڑا مار کے رو پہ عرض کی یا اللہ ساری زندگی اٹھی کم کردہ رہے ہوں جمع کا مہی بیخ کے آمہ گیا آج تیری غلطی ہو گئی آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیاں رونا مسجد نبی چ بہ جاؤ تھوڑی دیر اڑی گلا نبی آ جاندے نہیں عرض کی اماں جی اڑی کا کی میں انہاں ویلا ہی کوئی نہیں پیچھے ماں پھی اڑی کا کر دی ہے عرض کی تھی اماں جی نبی کریم تے نہیں ملے ذرا پردے چ ہو جاؤ میں جاندی واریو بیڑا ہی بے
वेख जावां जिथे मेरा मही वसदा है। अम्मा आयशा फरमांदियां मैं पर्दे च हो गई, अंदर ही कभी खड़िया बाला बाला आया, ओदे बाला विच दूड़े पैरां विच छाले ने, निक्कियां निक्कियां चीज़ां चुमदे नाले रोंदा है। फरमांदियां दी हालत वे के मैं भी रोन लग पई। ओ रोंदा रोंदा बाहर निकले आओ, दरवाजे च जाके उन्हें मुड़ के वेखे आओ, कहन लगा कमली वाली आओ, बड़ी दूर तेरा दीवाना बस दई मिलन आया सा, टुर चले आओ। कमली वाले मैं कुछ नहीं मंगदा, इको अर्द कर चले आओ। जद क़यामत दा दिहाड़ा आवे अपने आंसुओं की गिनती करें, विच मेरी भी गिनती कर लई। अम्मा आयशा फरमांदियां रोंदा ही निकल गया। थोड़ी देर के बाद नबी करीम हुजरे दे अंदर आए। नबी करीम ने फरमाया आयशा कौन आया सी? अर्ज कर दिया ने कमली वाले आओ, तेरा कोई उवैस आया सी। तेरे आका ने फरमाया आयशा किवें दा सी? अर्ज कीती सोनिया पैरां विच छाले ने, ऊंट दी खल दा फटिया लिबास है, सोनिया वाला विच धूड़ है, लगदा किधरों दूर ही आया सी, कोई दरवेश सी। कमली वाले आओ, तेरे आका दी आंखां दे अथरू आ गए। फरमाया पाया उन्हां वाले आओ, आप टुर गया है, खुशबुआं मुहम्मद दे बेड़े ही छड़ गया है। नबी करीम ने बाहर आके फरमाया साहब आओ, दौड़ो को मेरा उवैस ढूंढ के ले आओ। ख्वाजा वैसे करनी मदीने दी जू चू निकल गए, नौजवानों रदीर वाले हो, अजे शाम न पई उवैस घर पहुंच गए। नबी नीमाओं ने दरवाजा खुलने दी आवाज सुनी। अम्मा कहन लगी बे उवैस आ गया है, दुख नाल बोले ही ना हो जावे। अम्मा कहन लगी वे नबी वेख आया है, कदम चुम के कहन लगे अम्मा लगदा रोंदियां ही मर जाना है। अम्मा कहन लगी वे रोना क्यों है? अर्ज की अम्मा जी कमली वाले घर नहीं मिले। मां कहन लगी वे थोड़ी देर ही उड़ीक लेना सी। अर्ज की अम्मा उड़ी गया नहीं किधरे मां दबे अदब ना हो जावा। अम्मा ने कदमा तू बढ़ के सीने ला लिया। अम्मा कहन लगी वे रोना, जे तू मां दा एडा फरमा बरदार है, चुप कर मां दुआ देंदी है, ते ओ वैस मां दी खिदमत करी जाओ। तेनू मां दियां दुआवां ने सारा जग नबी दियां गल्लां करेगा, नबी तेरियां गल्लां करे। जाओ वैसे जग ते रब जी दियां गल्लां कर दईओ, नबी तेरियां गल्लां करेगा। गिरामी कदर हजरात पता लग्या मुर्शिद ओ हुंदा जिहड़ा करीब होवे, कोई कोल रह के जादूगर आखे, कोई याद नूं दर्जे लै जांदा, उदों रहिंदा कख सरदार साइयां, जदों अपना ही कख ना रह जांदा। अल्लाह ताला साडी सारे दी हाज़री हुण बस बेटे बस अल्लाह ताला साडी सारे दी हाज़री कबूल फरमाए।